آواز آ رہی ہے جی؟ سلام کا جواب دیں بھائیو، سلام دینا سنت اور جواب دینا فرض ہے۔ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی عظمت، آپ کی شان اور آپ کی رفت کے حوالے سے انشاءاللہ چند اشعار نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم کے چند اشعار اور اللہ تعالیٰ کی توحید کے چند اشعار انشاءاللہ میں پیش کر کے اجازت چاہوں گا۔ میں شکر گزار ہوں محترم جناب آئی مقصود توحیدی صاحب اور محترم جناب حافظ افتخار صاحب حافظہ اللہ تعالیٰ کا، جن کی محبت بڑی دعوت پہ آپ احباب کے سامنے حمد و نعت پڑھنے کا موقع ملا۔ دعا ہے اللہ سبحانہ وتعالی ہمارے علماء کرام کا آنا، ان کا سنانا اور آپ احباب کا سننا خالصتاً اپنے دربار میں اللہ قبول و منظور فرمائے۔ تو جو ہی میں حمد پڑھوں یا آقا کی شان میں نعت پیش کروں، محبت پیار الفت عقیدت کے ساتھ بلند آواز سے سبحان اللہ کی صدا بلند کیجئے گا۔ یقیناً جب آپ اپنی زبان سے لفظ سبحان اللہ ادا کریں گے، میرا ایمان ہے انشاءاللہ آپ کے نامہ اعمال میں نیکیوں میں اضافہ ہوگا۔ اللہ تعالی ہم سب کو عمل کی توفیق عطا فرمائے۔ اللہ ولے اللہ ولے اللہ ولے اللہ ولے لوکانو غلام دے روانگے، اللہ ولے لوکانو غلام دے روانگے، توحید دیہاں توحید سنام دے روانگے۔ جدے سینے دے اندر اللہ دی توحید، اللہ دا پیارے، میرا عقیدہ، میری جماعت علماء کرام دا عقیدہ نوٹ کر کے لے جاؤ، کیوں نہ کہہ جاواں اللہ ولے اللہ ولے اللہ ولے لوکانو غلام دے روانگے، توحید دیہاں توحید سنام دے روانگے۔ اللہ کلا مشکلہ آسان کر دا، مہربانی اللہ مہربان کر دا، مہربانی اللہ مہربان کر دا۔ پیغام ساری جگ نو سنام دے روانگے، جی جی پیغام سارے جگ نو سنام دے روانگے، اللہ والے لوکانو غلام دے روانگے، توحید دیہاں توحید سنام دے روانگے، محمدیہاں حدیث سنام دے روانگے۔ عبادت کلے رب دی قانون رب دا، حکم چلے کن فایا کن رب دا، عبادت کلے رب دی طریقہ نبی دا، اس سوائے حسنہ سلیقہ نبی دا، اس سوائے حسنہ سلیقہ نبی دا، غیر شر کمتوں ہٹام دے روانگے، جی جی غیر شر کمتوں ہٹام دے روانگے، اللہ والے لوکانو غلام دے روانگے، توحید دیہاں توحید سنام دے روانگے، وہابیہاں حدیث سنام دے روانگے۔ اور ستارہ چک دے رہن والے کتاب و سنت دیا پروانے جدے سینے دے اندر اللہ دی توحید، اللہ دا پیارے، بڑا قیمتی جملہ پیش کر رہے ہیں، محبت دے ناصمات فرمام دے جانا۔ ہر نبی لوگانو ہر نبی لوگانو توحید دسیے، جنتانو جان دی رسید دسیے، جنتانو جان دی رسید دسیے، جنتانو جان دی رسید دسیے۔
پلے ہوئے لوگانو سیدھے رائی پام دے روانگے اللہ والے لوگانو بلام دے روانگے توحید ہاں توحید سنام دے روانگے وہابی ہاں حدیث سنام دے روانگے صبح اللہ دے فضل و کرم دے نال اللہ تعالیٰ دی مہربانی دے نال ستارہ چکرہ ہر بچہ بچہ کمے گا کہ اللہ والے لوگانو غلام دے روانگے اترانا نوٹ کر کے لے جاؤ لاہورو تیرا بھی عبدالعزیز مہربانی آیا ہے گلی گلی کچھے کچھے پیغام دے رہے ہیں کہ اللہ والے اللہ والے اللہ والے لوگانو غلام دے روانگے محمدی ہاں حدیث سنام دے روانگے تو عیدہ امتنو حضور دسیاں جنتانو جانتی رسید دسیے دو عیدہ امتنو حضور دسیاں اللہ نے جو دسیاں ضرور دسیاں اللہ نے جو دسیاں ضرور دسیاں پڑھائیاں جی میں آقا نے پڑھان دے روانگے اللہ والے لوگانو غلام دے روانگے توحید ہاں توحید سنام دے روانگے محمدی ہاں حدیث سنام دے روانگے پھر میں کیوں نہ نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم دے چند اشعار پیش کرنا چاہنا ماشاءاللہ حلم و سہلم مرحبا خطیب سلام حضرت مولانا مقصود ربانی صاحب اسٹیجی زینت بن گئے پھر میں کیوں نہ نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم دیان کرنا چاہنا جدے سینے دے اندر آقا دا پیار سرکار دی محبت منو خوش کرنے واسطے نہیں بولنا میری جماعت علماء اکرام نو خوش کرنے واسطے نہیں بولنا جدے سینے دے اندر آقا دا پیار سرکار دی محبت بڑی محبت دینا سیمات فرمم دے جانا کہ جانا چن دی ستاتے ہو رگالے جانا چن دی ستاتے ہو رگالے چن توڑ دکھاونا ہو رگالے جی جی جانا چن دی ستاتے ہو رگالے چن توڑ دکھاونا ہو رگالے پانی زمین چو ہر کوئی کڑ لیندہ انگلاں چو چلاونا ہو رگالے پانی زمین چو ہر کوئی کڑ لیندہ انگلاں چو چلاونا ہو رگالے انسان تے کلمہ پڑھ لیندے پتھرانو پڑھاونا ہو رگالے پھر میں کیوں نہ کہہ جاوا نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم دے بڑے قیمتی جملے پیش کرنا چاہنا کیوں نہ کہہ جاوا سونے جیا آقا جیا مدنی جیا مکی جیا عربی جیا سونے جیا جگ وچ آیا ہی نہیں سونے جیا آقا جیا مدنی جیا جگ وچ آیا ہی نہیں آپ جیسا رب نے آپ جیسا رب نے بنایا ہی نہیں سونے جیا جگ وچ آیا ہی نہیں آمدہ کتھوں رب نے بنایا ہی نہیں جمیل بڑے بڑے تے حسین آئے نے ستارہ چک دے رہنے والے آئے جمیل بڑے بڑے تے حسین آئے نے لے کے اللہ کو لو سچا دین آئے نے لے کے اللہ کو لو سچا دین آئے نے لے کے اللہ کو لو سچا
سچا دین آئے نے وات ایک دوجے تو ذہین آئے نے آقا جیا سونے جیا مدنی جیا کسے مائی جایا ہی نہیں آپ جیسا رب نے بنایا ہی نہیں سونے جیا اور اللہ والو ایسا اللہ والو ایسا جی اللہ والو ایسا اخلاق پایا اے جی اللہ والو ایسا اخلاق پایا اے ساتھ قیامین سونے لقب پایا اے ساتھ قیامین سونے لقب پایا اے ساتھ قیامین سونے لقب پایا اے انہاں نو میاں کا انہوں میاں کا سینے نال لایا ہے جنہ کتی ہس کے جنہ کتی ہس کے بلایا ہی نہیں جنہ کتی ہس کے بلایا ہی نہیں آپ جیسا رب نے بنایا ہی نہیں سونے جیا اور حدیث پاک دا ترجمہ بیان کرنا چاہنا شعرہ دے اندر جملہ سن کے بڑی محبت دلا سمات فرمم دے جانا صفت انج انس بیان کی تیئے جی جی صفت انج انس بیان کی تیئے آقا دی میں سوا 10 سال کی تیئے ذرا کھول کے کہو سبحان اللہ جن واللہ نے زبان دیتی ہے اللہ دا شکریہ ادا کر دیا ہویا اپنے پیر دی شان سن کے ایمانی قوت دینال ایمانی جرت دینال ایک مرتبہ سارے قوموں ذرا کھول کے کہو سبحان اللہ صفت انج انس بیان کی تیئے آقا دی میں سوا 10 سال کی تیئے آقا سونے شفقت کا مال کی تیئے کدی منو جھڑکیا کدی منو جھڑکیا دبایا ہی نہیں کدی منو جھڑکیا دبایا ہی نہیں آپ جیسا رب نے بنایا ہی نہیں سونے جیا اور دو ثواب دی خواہش مطابق اللہ دے فضل و کرم دے نال بڑے قیمتی جملے لے کے آیا ماں اللہ سونیا میں مسافر بندہ ماں دعا کرتا جاواں جنہاں نو بیٹے دیتے بیٹیاں میں عطا فرما جنہاں نو بیٹیاں دیتے نیک سالے بیٹے عطا فرما اللہ سونیا میں مسافر بندہ ماں دعا کرتا جاواں کیوں نہ کہہ جاواں اللہ دی راہ متوں ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی راہ متوں ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی راہ متوں ہوندیاں نے بہنا تے پرونیاں ہوندیاں نے ماں نال وفا کر دیاں نے بابا لی دعا کر دیاں نے ماں نال وفا کر دیاں نے بابا لی دعا کر دیاں نے بڑیاں خوش قسمت ہوندیاں نے
دیاں تے پراؤنیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تے پراؤنیاں ہوندیاں نے حضرات محترم جویں بیٹے نال پیار کرنا ہے ایویں بیٹیاں نال بھی پیار کریا کر اللہ تے فضل و کرم دے نال بڑے قیمتی جملے لے کے آیا وا تیرا دل ٹھہرے گا اہل دل بولیا کمال کر دیتی اللہ دی رحمت ہوندیاں نے بہناں تے پراؤنیاں ہوندیاں نے نا شکوا کر تقدیراں دا بڑا مان انانو ویران دا بڑا مان انانو ویران دا ویران دی غیرت ہوندیاں نے دیاں تے پراؤنیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تے پراؤنیاں ہوندیاں نے 17 چھک دے باسیاں کتاب و سنتیاں فرمانیاں شاعر نے اگے کمال کر دیتی بڑی محبت دینا سمات فرمم دے جانا اے اوندیاں لے کے رحمتاں وی بابا تیری رزق چ برکتاں وی بابا تیری رزق چ برکتاں وی بڑیاں خوش قسمت ہوندیاں نے دیاں تے پراؤنیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے بہناں تے پراؤنیاں ہوندیاں نے جد ٹولی وچ بیٹھ کے ٹر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑے دی رونق ہوندیاں نے دیاں تے پراؤنیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تے پراؤنیاں ہوندیاں نے ماں باپ نوان بچان گیاں دوزخ تو آن بچان گیاں دوزخ تو رکاوٹ ہوندیاں نے دیاں تے پراؤنیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تے پراؤنیاں ہوندیاں نے اور اللہ سونیا میں مسافر بندہ واں ایک اور دعا کرتا جاواں اللہ تو آپیاں میں مسافر بندے دی دعا کدی رد نہیں کیتی حافظ افتخار صاحب دا آرڈر پورا کرنا چاہنا کیوں نہ کہہ جاواں اللہ میں مسافر بندہ واں دعا قبول فرما اللہ سونیا جنہ دی امی ابو زندہ ہے اللہ سونیا قدر کرنے دی توفیق عطا فرما تے جنہ دے والدین دنیا تو چلے گئے نے اللہ سونیا جنت وچ اعلی مقام عطا فرما اہل دل بولیا کمال کر دیتی جے ٹر گئی قبر اندر او بندے آمان نہیں لبنی او بندے آمان نہیں لبنی جے ٹر گئی قبر اندر او ویرامان نہیں لبنی او بندے آمان نہیں لبنی اے ہو جئی ٹھنڈی تے مٹھیری کتے وی چھان نہیں لبنی او بندے آمان نہیں لبنی جدوں دنیا ٹھکراوے گی تینوں ماں یاد آوے گی جدوں دنیا ٹھکراوے گی تینوں ماں یاد آوے گی تو رو رو کے
پکارے گا تو رو رو کے پکارے گا پھر تو ہاں نہیں لبنی او بندے آماں نہیں لبنی جے ٹر گئی ہے قبر اندر او بندے آماں نہیں لبنی او بندے آماں نہیں لبنی ستارہ چک دے بازیا کتابوں سنتیاں پروانیاں امی زندائی قدرہ کر لے ابا زندائی قدرہ کر لے اہل دل نے کمال کر دیتی جے ٹر گئی یہ قبر اندر او ویرا ماں نہیں لبنی او بندے آماں نہیں لبنی جدو دنیا ٹھکراوے گی تینوں ماں یاد آوے گی تو رو رو کے پکارے گا تو رو رو کے پکارے گا پھر تو دعا نہیں لبنی او بندے آماں نہیں لبنی جے ٹر گئی ہے قبر اندر او بندے آماں نہیں لبنی او ویرا ماں نہیں لبنی روے گا ستاوے گا جے دل ماندہ دکھاویں گا رویں گا پچھتاویں گا جے دل ماندہ دکھاویں گا جے دل ماندہ دکھاویں گا غماں تو سر چھپاون لئی غماں تو سر چھپاون لئی کتے بھی تھا نہیں لبنی او بندے آماں نہیں لبنی جے ٹر گئی ہے قبر اندر او بندے آماں نہیں لبنی او ویرا ماں نہیں لبنی آخری جملے تے میرا سلام بڑی محبت دینا سمات فرمان دے جانا میرے سینے دے اندر مکہ مدینے دا پیارے بڑی محبت دینا سمات فرمان دے جانا ماشاءاللہ خطیبی سلام حضرت مولانا بھائی یاسر بھائی شرافت بٹی صاحب دا حکم پورا کرتا جاوا کیوں نہ کہہ جاوا مدینے دی گلی ہوندی ٹورن داتا مزہ آوندا مدینے دی گلی ہوندی ٹورن داتا مزہ آوندا اے باغوں دے کھجوراں دے اے باغوں دے کھجوراں دے ٹورن داتا مزہ آوندا مدینے دی گلی ہوندی ٹورن داتا مزہ آوندا مرن تو میں نہیں ڈردا اے موت ایک دل تے آنی ہے مرن تو میں نہیں ڈردا اے موت ایک دل تے آنی ہے پر قبر ہوندی باقی دے وچ مرن داتا مزہ آوندا مدینے دی گلی ہوندی ٹورن داتا مزہ آوندا